ناصر بھائی کتنے اگے آؤ جی آؤ جی بہو تھن تھا کیوں رکھیا اور اے کرسی جو کے دیو ہاں جو جو کے اے کو تو کر رہی ہے ایک منٹ ہے بولو بولو ایسے کام اس جانا بھائی کہنے منہ دیتا تو سنانے انشاءاللہ بھائی بھائی چلے بھی اے چلو چلو تو کوتا دو منٹ ذرا پیٹ دوجا صوفہ چوکے تھرا ہلو بھائی احسان بھائی لین تے اگے تے آؤ یار تھلے ادھر یار دیا تینو ٹرنا سکھایا تیرا اللہ کنار پہ بابدایا ویڈیو بنائی کسی نے ریلی کرنی چاہتی ہے جنا سخیاں دا جلا منک جلیں دے رے جیڑے اللہ کولو ہر گل من گئے رے جنا سخیاں دا جلا منک جلیں دے رے جیڑے اللہ کولو ہر گل من گئے رے موہر تے چاکے نبی جنہاں نو بٹھایا اے اوناں دا جپالا تیرا جھولا جھلایا غازی تیرا اللہ کنار رتبہ بدایا اے علی دیا دیا تینوں ٹرنا سکھایا اے چھٹنا جوانی وچ نہیں دشمن رسول دا کیونکہ تیری کنڈے پیچھے ہتھ بطول دا چھٹنا جوانی وچ نہیں دشمن رسول دا کیونکہ تیری کنڈے پیچھے ہتھ بطول دا علی دا خدا نے تینوں شیر بنایا علی دی چادر دا تیرے اتے سایہ غازی تیرا اللہ کنار پہ بابدایا علی دیا دیا تینوں ٹرنا سکھایا انج دا لڑاں گا دشمن ساؤ کھلین گے قسم ہے تیری سارے علی علی کہنے انج دا لڑاں گا دشمن ساؤ کھلین گے قسم ہے تیری سارے علی علی کہنے گے دس میرا دنیا تے کون ہم پایا اللہ نے جلالی والا مینو بنایا رتبہ ودایا علی دیا دیا تینوں ٹرنا سکھایا بلے امام نادگے قرآن نعرہ حیدری